کن نجوم اصحاب دی پہچانے ہم المفلحون ہن او اے یقین تے ایمانے. سبحان اللہ یا قرآن. سبحان اللہ. اصحاب کن نجوم اصحاب دی پہچانے ہم المفلحون ہن او اے یقین تے ایمانے. کالی اندھاری وچ ہن نوری چمک صحابہ لارے بہن او سارے حشر تلک صحابہ لارے بہن او سارے حشر تلک صحابہ. ہم الراشدون ہن او سادائیو ایمانے ہم المفلحون ہن او یقین تے ایمانے. رب غفور دے ہن اصحاب سب چنی دے بن گئے صحابہ سارے مدنی دے گروی دے بن گئے صحابہ سارے مدنی دے گروی دے. ہم المؤمنون حقا قرآن وچ بیانے ہم المفلحون ہن او یقین تے ایمانے. اصحاب کن نجوم اصحاب دی پہچانے ہم المفلحون ہن او یقین تے ایمانے.